للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند وادنا سارے پڑھئے بھائی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند وادنا پڑھئے بھئی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلی آلک واصحابک یا سیدی یا خاتم النبیین. اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محمد کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم. بعد واجب القدر واجب الاحترام معزز محترم علماء کرام نعت خانہ نے شریع لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان اکرامی ذی احتشام سامعین اکرام آئیدی محفل پاک عبد اس علاقہ جامع مسجد مدنی دے قرب جوال دے اندر ایک عظیم و شان مرکزی محفل میلاد دا اہتمام کیتا گیا. جج والا براستہ کا سوال دے اندر زیر پذیر ہے. میں شکر گزارا آئیدی محفل پاک دے تمام بانیان جنہاں نے محفل پاک دا اہتمام فرما کے میں نور تو انو نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر کرن دا موقع نصیب فرمایا. انتہائی واجب القدر واجب الاحترام جتنے بھی علماء کرام تشریف فرمانے ہیں اور جتنے بھی معزز شخصیات تشریف فرمانے میں فردن فردن سارے ہاں دے نام تو واقف نہیں، لیکن میں نے یقین ہے کہ جنہاں دے ذکر دی محفل آ کے بیٹھے ہیں اللہ کریم انہاں سارے ہاں دی سیرتاں تو بھی واقف ہے، صورتاں تو بھی واقف ہے، انہاں دے ناماں تو بھی واقف ہے. حضرت علامہ مولانا قاری محمد شاہد صاحب آپ تشریف فرمانے امام جامع مسجد حاضہ اور دیگر جتنے بھی میرے معزز مہمان بانیان جنہاں نے اس محفل پاک دے اندر حضور دے ذکر واسطے میں دعوت دیتی، میرے انتہائی محبت حاملن برادر محترم بھائی محمد احسان اللہ صاحب جنہاں دی وارفت اور وسادت دے نال اب حباب دی خدمت میں حاضر ہویا. میں تمام بانیان دا شکر گزاراں. ایڈا سونا خوبصورت بڑا نظام اور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا میلاد منایا اور سجایا. یقیناً غلاماں نو اپنے آقا دا میلاد انج ہی منانا چاہیے. میں مبارکباد پیش کرنا تمام انتظامیہ دے جتنے بھی افراد نے. اللہ کریم حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی انہاں راتاں دا صدقہ جڑیاں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے غار صور تے غار ہیرا چ گزاریاں ساڈی آئی دی محفل پاک نو قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے. وقت دی قلت میں اختصار دے نال تہانوں نبی کریم صلی اللہ علیہ وسلم دا میلاد سنانا ہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے میلاد دے حوالے دنال ایک بڑی معروف قرآن کریم دی آیت کریمہ دا ایک جز تلاوت کرن دا شرف حاصل کیتا. اللہ
اللہ رب العزت نے ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم، اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ تحقیق تہاڈے رب دی طرفوں تہاڈے وچ میرا رسول آ گیا ہے۔ مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ علیہ نے ادھی تفسیر بیان کرتے ہیں، آپ نے فرمایا کہ جاءکم، آپ نے لفظ جاءکم دی تفسیر کرتے ہوئے ارشاد فرمایا کہ اللہ پہ فرماندا ہے کہ میرا رسول تہاڈے دلاں دے وچ آ گیا ہے۔ میری عادت نہیں کہ میں بار بار منتاں کر کے سبحان اللہ بلواواں، میں محفل تو شروع تو با کے بیٹھا تے ہون تکر بیٹھا رہا تو میں بھی ویکھدا رہا کہ نقیب صاحب بھی ٹل مار گئے نے، نعت خان بھی بیلیاں نے ٹل مار لیا، پر تسی بھی ماشاءاللہ اپنی آئی دے پکے ہو، تسی بھی بولے کوئی نہیں بولنا تے درکنار، تسی دا چادراں وچوں ہاتھ بھی نہیں کڈے، انہاں نے کہ بولو اج اسی بھی کسووال چ رہن والے ہیں، اج بلا جاؤ تے تسی بھی سانوں من جاؤ۔ پر نوجوانوں میں کوئی اس طرح نہیں کرن آیا، پر جن میں یقین ہے کہ جڑا حضور دے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے ذکر دی محفل سنن واسطے آیا، اس سنی ماں دا پتر بولے گا سبحان اللہ۔ وقت کافی گزر گیا، میں نے چونکہ دسیا سی کہ 10 بجے بیان تہاڈا شروع ہو جانا تے ہن 10 تو کافی اوتے ٹائم ہو گیا ہے، تے میں کہنا کہ جڑی تمہید دا وقت ہے او بھی تقریر ہی میں تانوں سنا دے، میں ڈائریکٹ تقریر شروع کر کے ڈائریکٹ تانوں مدینے پہنچا دیواں۔ تصور تے تخیل دی دنیا چ اساں سارے رل کے مدینہ طیبہ چ جانا ہے، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دی انہاں گلیاں دا سفر ویکھنا ہے۔ پر نوجوانوں اس تو پہلے جنوں یقین ہے میں حضور دے ذکر دی محفل وچ بیٹھا ہوں، سنی ماں دا پتر انج ہاتھ بلند کر کے بولے سبحان اللہ۔ میں دعا کرنی علامہ صاحب اور دیگر احباب تشریف فرمانے، معزز سٹیج دی زینت نے آمین آکھن کے میری دعا جلدی قبول ہو جاوے گی۔ یا اللہ ادھی رات دا ویلا جڑا اچھی ہاتھ چکے سبحان اللہ بولے اونی جلدی مدینے پاک دی حاضری نصیب فرما۔ تے ہن جڑا سارے تے اچھی ہاتھ چکے سبحان اللہ بولے ربا تیرا کی جاندا او اپنی امی تے ابو دے نال حج بھی کر کے آوے تے عمرہ بھی کر کے آوے۔ ہن جڑا سارے تے اچھی سنے سٹیج والے بولے سبحان اللہ ربا تیرا کی جاندا او 5 وقت دا نمازی بن جاوے۔ تے ہون جڑا سارا تو اچھی ہاتھ چوکے سبحان اللہ بولے ربا او دی زندگی دے سارے دکھ مک جاون۔ تے ہون جڑا سارا تو اچھی ہاتھ چوکے سبحان اللہ بولے ربا تیرا کی جاندا زندگی دی ایک رات انج دی آوے کہ اکھ لگے رات مدینے والا ماہی او دے خواب وچ ہی آ جاوے۔ واہ بھائی واقع سوال والے بول لیندے ہو تسی، ہاں بول لیندے ہو، ویسے مولوی دا امتحان لیندے ہو، پر ہن کام ایتھے کی رکھے آجے بھائی، موڑ ہولا بولے ہاتھ چوکے بولو سبحان اللہ۔ پروردگار نے ارشاد فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ پروردگار نے ارشاد فرمایا تحقیق تواڈے رب دی طرف تواڈے وچ رسول آ گیا ہے، تواڈے وچ میرا رسول آ گیا ہے۔ مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ علیہ فرماتے رہے اگر دا ترجمہ عشق دی آبادی چ جاؤ کے کیتا جاوے تے اللہ فرماتے ہیں میرا رسول مومنہ تواڈے دلاں دے وچ آ گیا، تواڈے وچ میرا رسول آ گیا ہے۔ مسلمانوں کا سوال دے رہنے والے ہو، قرب و جوار تو آنے والے ہو، تے اگر ایمانداری دے نال ویکھیا جاوے اج وی جنہاں دے دلاں وچ نبی وسدا ہے، اج وی جنہاں دے دلاں دے وچ نبی دی محبت وسدی ہے، اج وی میلاد مناوندے نے، تے جنہاں دے دلاں وچ نبی دی محبت کوئی نہیں اج وی دلیلاں منگدے کہندے میلاد مناونا کتھے لکھیا ہے، وہ جنہاں دے دلاں وچ نہیں ہے اج وی دلیلاں منگدے نے، پر جنہاں دے دلاں دے وچ محبوب وسدا ہے اج بھی ایڈیاں سونیاں گلیاں سجا کے محفلاں سجا کے اپنے گھر سجا کے مسجداں سجا کے قرب جوار تو مسلماناں نو بلا کے نبی دا ذکر سجا کے یہی سارے نو دعوت دے رہنے کے آ گیا سونا کملی دی جھوم مار کے آ گیا سونا کملی دی جھوم مار کے او دیاں راواں بڑے ویکھ دے رہ گئے آ گیا سونا کملی دی جھوم مار کے او دیاں راواں بڑے ویکھ دے رہ گئے
قافلہ کیا زندہ جنہ والا نہیں آیا آج بھی دلیلہ مانگتے ہیں پر جنہ والا آیا آج بھی میلاد سجا کے گلیاں سجا کے تے یہی دس دینے آ گیا سونا قبولی دی چون مبارکے آج میں صرف تو ہنو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے اس انتظار دا ذکر سنانا ہے کہ یاد رکھیا جے جنہاں نے اپنی کلیاں سجا کے انہوں یاد کیتا سونا آج بھی آ جاتا ہے آج بھی آ جاتا ہے گرامی قدر حضرات پر انتظامیہ نے میں جو موضوعات دیتے ہیں میں انہاں موضوعات نمی بیان کرنا تھوڑے تھوڑے وقت دے اندر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے کے آئے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ایک مرتبہ مسجد نبوی شریف دے اندر نماز پڑھی ایمیں میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم ٹور دے مدینے دی جو باہر تشریف لے کے آئے میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے دیکھا کہ ایک قافلہ قافلہ انجان علاقے دے وچوں آیا تے لہٰذا انہاں نے خیمے لگائے نے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے دل چ خیال آیا ہوگے نا تے جا کے پتہ کراں اے کون نے تے کتھوں آئے نے محبوب کریم صلی اللہ علیہ وسلم اس قافلے والے دے قریب گئے نا تے جا کے میرے محبوب نے فرمایا تسی کون ہو تے کتھوں آئے ہو کیونکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ طیبہ دے امیر نے میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دے دل چ خیال ہے کہ اگر کوئی ضرورت ماندے تے او دی میں ضرورت پوری کر دے نالے میں مدینہ طیبہ دی رکھوالی کرنا نا محبوب کریم صلی اللہ علیہ وسلم اس وقت مدینہ طیبہ دے امیر سن میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو ای بھی خطرات سن کہ کوئی دشمن آکے ساڑی جاسوسی نہ کرے کیونکہ جدو ہجرت کر کے محبوب مکہ تو مدینے آئے نا تو پھر میرے محبوب نے صحابہ نو جنگاں بھی سکھائیں تو میرے محبوب نے فرمایا کہ ہون جنگاں بھی لڑنیاں پہنے گیا یہی وجوہات سن کے محبوب کریم صلی اللہ علیہ وسلم ہر طرف دی خبر رکھ دے سن سرکار چل کے جدو قریب گئے نا تو میرے محبوب نے فرمایا تسی کون ہو تو کتھوں آئے ہو محبوب نے فرمایا کہ تہاڈے قافلے دا سردار کون ہے سردار سامنے آیا تو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تسی کون ہو تو کتھوں آیا تو تیرا نام کی ہے وہ کہنے لگا لجپال میرا نام طارق ہے ملک شام چو آیا اب ایک سونیا اونٹ بننے تو کملی والے صوبہ مکہ دے اندر منڈی لگنی ہے لہذا اسی اونٹ بیچن واسطے آیا کملی والے آقا علیہ السلام نے جڑے ویلے اونٹاں ول ویکھیا نا تے ایک اونٹ میرے نبی نو پسند آ گیا وہ کیڑا خوش نصیب ہے جڑا میرے ماہی نو پسند آ گیا ایک اونٹ میرے نبی نو پسند آیا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اونٹ دی مہار پکڑی سرکار نے تھوڑا چلا کے انہوں چک کیتا میرے محبوب نے ہاتھ وغیرہ پھیرے آتے جدو انج کر کے حضور نے ہاتھ پھیرے آتے میرا وجدان کندہ اٹھ بھی کہتا ہوئے گا سونیا ہونا پیار کی تھا جے نال ہی لے جاؤ ہونا نال ہی لے جاؤ میرے محبوب نے اونٹ دی مہار پکڑی تے لیا کے تارک دے قریب کھڑے ہو گئے میرے محبوب نے فرمایا اونٹ مینوں پسند آ گیا دس ایدہ کتنے پیسے دے ماں تاریخ کہنے لگا کہ لجپال اسی پیسے نہیں لینے اسا سنیا مدینہ طیبہ دی کھجوراں بڑیاں فائدے مند ہوندیاں نے تو کملی والے آقا علیہ السلام نو کہنے لگا لجپال سانو پیسے نہ دیو سانو مدینہ دی کھجوراں ہی دے دیو وہ بڑے سیانے تاجر سن مدینہ طیبہ دے اندر آکے کھجوراں لے جاندے سن تے ادھروں ڈبل فائدہ کماندے سن یہی کھجوراں جا کے ملک شام وچ دے سن ادھروں بھی قیمت وچ اضافہ کر دے سن ادھروں بھی اضافہ لیندے سن بڑے سیانے تاجر سن کہنے لگے سن کھجوراں چاہی دیاں نے کھجوراں چاہی دیاں نے کیونکہ مدینے دی کھجوراں بڑیاں مشہور نے گرامی قدر حضرات میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا تھوڑی دیر ٹھہرو میں تھوڑی دیر تک جا کے کھجوراں بھیجدا ہاں ہونے میں کسی نو بھیجدا میں تے کھجورے لے کے آندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے انج کر کے اونٹ دی مہار اپنے کندھے تے رکھی تے سرکار ٹر دے جدو اکھاں تو اوجل ہوئے تے میرے نبی دی کانڈی ویکھدے رہ گئے او میرے نبی دی کانڈی ویکھدے رہ گئے گرامی قدر حضرات ہن جدو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم اکھاں تو اوجل ہوئے نا تے تارک نے نال دے نو کونی ماری تے کہن لگا جاندا تو اینو نال دا کہن لگا نال دا نال نن کوڑی مار کے کہنے لگا تینوں جاندہ ہوئے گا وہ بھی کہنے لگا نا بھئی میں تو نہیں جاندہ ہے نا
نوجوانوں تارے کہنے لگا مارے گئے اونٹ بھی لے گیا پیسے بھی نہیں دے گیا تے تارے کے نال دنوں کڑی مار کے کہنے لگا دس تیرا رشتہ دار ہے کہنے لگا میں تے مدینہ ہی پہلی بار آیا ہوں دوسرا تیسرے نو پوچھدا دس تیرا کی لگدا ہے او کہنے لگا میں تے ویکھیا ہی پہلی بار ہے انہوں میں ویکھیا ہی پہلی بار ہے مسلمانوں تیسرا چوتھے نو پوچھدا تو انہوں جاندا ہے او کہنے لگا میں تے مدینہ ہی پہلی بار آیا ہوں طارق کہنے لگا مارے گئے اونٹ بھی لے گیا میں تے دے کے بھی کچھ نہیں گیا تے نال دا کہنے لگا او دا نام کی پوچھنا سی او جدو سونا گلاں کردا رہیا ہے او دے متھے چوں نور نکل کے سامنے پہاڑاں تے پیندا رہیا ہے میں تے او دے متھے دیاں نور دیاں لٹیں ویکھدا رہیا میں تے او دے متھے چوں نور دیاں لٹیں ویکھدا رہ گیا او دا نام کی پوچھنا سی مسلمانوں اور نال دا کہنے لگا میں تے او دے متھے دیاں نور دیاں لٹیں ویکھدا رہ گیا میرا دل کردہ ایدہ ترجمہ حضرت پیر میر علی شاہ صاحب گولڑے دے تاجدار کو کروا کے دیواں پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ جدو اس پیشانی دا ذکر فرمایا تے کہندے نے مکھ چند بدر شاہ شانی مکھ چند بدر شاہ شانی متھے چمکے لاٹ نورانی مکھ چند بدر شاہ شانی متھے چمکے لاٹ نورانی کالی زلف تے اکھ مستانی مخمور کھیل مدبریاں وہ کہنے لگا جی او دا نام کی پوچھنا سی میں تے او دے متھے چ نور دیاں لاٹیں ویکھدا رہ گیا دوسرا نال دے نو کہنے لگا چلو میں تے او اے ویکھدا رہ گیا تو پوچھیا ہوئے گا او تو جان لیندا تو او دا کچھ پوچھ لیندا او دا گھر کتھے او دا نام کتھے تے نال دے دا کہنے لگا نا او دے کولو او دا تعارف کی پوچھنا سی او دا نام کی پوچھنا سی او سونا جدو بولدا سی او دے دندا دے وچ نور دیاں لاٹاں نکلدیاں سن میں تے او دے دندان وچ نور دیاں لاٹاں ہی ویکھدا رہ گیا مسلمانوں کہن لگے نا او دا تعارف پوچھ کے کی کرنا سی او دیاں تے شاناں ہی بڑیاں نے مسلمانوں طارق کہن لگا مارے گئے اونٹ بھی لے گیا پیسے بھی نہیں دے گیا اچانک خیمے دے اندر ایک بی بی دی آواز آئی عورت کہن لگی نا او دے خلاف کوئی بندہ گل نہ کرے او پیسے نہ پھدے او دی جگہ تے پیسے میں دے دے آئی طارق کہن لگا دس تیرا کو پیکیاں دا رشتہ دار ہے او کہن لگی میں تے ویکھیا ہی پہلی بار ہے طارق کہن لگا پھر ایک عورت ہو گئے کسے خیر مرد دی ضمانت کی میں تے نہیں ہے عورت کہن لگی نا میں تے ویکھیا ہے او دیاں تے شاناں ہی بڑیاں نے او جدو تواڈے نال ملاقات پیا کردا سی او جدو تواڈے نال سودا پیا کردا سی کہن لگی میں ویکھیا ہے تواڈے سارے تے تھپ رہی ہے او دے تے بدلاں دی چھا رہی میں ویکھیا او دے تے بک رہی تے تو ہاڑے سارے تے دھوپے تے او دے اوپر بدلہ نے چھان کیتی ہوئی گرامی قدر حضرات عورت کہنے لگی پیسے نہ دیتے تے میں دے دے واگے او دیاں تے شانہ ہی بڑیاں نے او دیاں تے شانہ ہی بڑیاں نے گرامی قدر حضرات آپس دے اندر بحث بھی چل دیئے تے اچانک صحابہ اکرام دے وچونا دو صحابی کھجوران دے ٹوکڑے سر تے اٹھا کے پہ آن دینے طارق نے بیکھا اے سونیاں صورتاں لے کون نے میں حالے تمہید سنا لیں تقریر میں شروع کرنی ہے میں صرف تو انہوں چیک کر رہے ہیں کہ تسی کیڑی ٹائم دی تقریر سننے ہیں
گرامی قدر حضرات جڑے ویلے صحابہ کھجوراں دے ٹوکرے لے کے قریب آئے نا قریب آئے تے طارق کہنے لگا جی تسی کون ہو؟ وہ کہنے لگا جی او جڑا سونا اونٹ لے گیا سی نا اسی او دے غلام ہونے ہیں اسی او دے غلام ہونے ہیں تے طارق ہاتھ جوڑ کے کہنے لگا پھر کھجوراں بعد وچ تولاں گے پہلے سانو لے جو اس ماہی دے کولوں تے جا کے آکھو سونیا پہلے کلمہ پڑھا کے سانو بھی نہیں غلام بنا لیندا سانو ہی نہیں اپنا غلام بنا لیندا گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وسلم پھر اس طرح لوگاں دے دلاں دے وچ وسے انج کر کے حضور لوگاں دے دلاں دے وچ وسے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دا میں تہانوں حضور دا میلاد سناواں تے کنے کنے تمنا کیتی تے کنے کنے ول حضور تشریف لے کے آئے تے بڑیاں لمبیاں گلاں نے ایک حدیث پاک سن لو تے آخر تے میں ایک واقعہ انہاں نے آکھیا میں او سنا کے انشاءاللہ تھوڑے جے وقت دے اندر جلدی جلدی گل نو مکمل کراں محبوب کریم صلی اللہ علیہ وسلم جڑے بلے ہجرت کر کے مدینہ طیبہ تشریف لے کے جا رہے ہیں توجہ ہے سارے ہیں دی اچھا میری گل سنو توجہ میرے بار رکھ کے حضور دے ذکر دی محفل چاہیں سارے نو یقین ہے نا کس نبی دی ذکر دی محفل ہو رہی مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے نبی دے ذکر دی محفل ہوندی ہوئے نا تے بندہ مڑ مڑ پیچھے ویکھے تے مدینے آواز آندی ہے کہ ساڈے نالوں سونا کوئی اور لب گیا یہ بندے دی نہ قدری ہوندی ہے کوئی بندہ معزز بیٹھا ہوئے گل کر رہے ہو نا تسی او تو منہ پھیرو او تو کچھ دسے گا بھی نہیں وہ کہے گا میری قدر ہی نہیں انہیں کیتی میں کس ہستی دا ذکر چھیڑ کے بیٹھا تے تھوڑی جی کوئی پچھوں کوئی چیز آندی ہے تو تسی مڑ کے سارے انج ویکھ دے کو پتہ نہیں کی آگے موڑ کے واپس نہیں ویکھنا علامہ اقبال رحمت اللہ علیہ فرماتے نے اے دل بھری محفل میں چلانا نہیں اچھا ادب پہلا کرینہ ہے محبت کے کرینوں میں میں اور آسان کر دے میں علامہ اقبال فرما دینا کہ حضور دے ذکر دی محفل پہ ہوندی ہوئے نا تے آواز تے درکنار دل بھی اچھی آواز سے دھڑک جاوے اے بھی حضور دی محفل چ بے ادبی ہو جاندی ہے مسلمانوں توجہ میرے پر رکھے اجے میں اس عظیم ہستی دا ذکر چھیڑ کے بیٹھا ہوں یاد رکھے اجے مولانا روم رحمت اللہ علیہ فرما دینے اکثر نوجوان بیٹھے میں توہاڈے واسطے عرض کر رہے ہیں وہ حسن دے دیوانے ہیں مولانا روم رحمت اللہ علیہ فرمان دے مثنوی شریف دے اندر کے ایک نوجوان سی عورت تے دیوانہ ہو گیا وہ کو خوبصورت عورت سی نا تے او دا دیوانہ ہو گیا عورت گلی دے وچوں پہ گزرت جی آوے تے او نوجوان توڑ کے او دے پیچھے چلا گیا تے انہوں جا کے کہنے لگا رک میں تن کچھ کہنا چاہنا مولانا روم رحمت اللہ علیہ فرما دے او نوجوان جدو قریب آیا نا اس عورت دے تے کہنے لگا میں تنوں پسند کردہ میں تیرے شادی کرنا چاہنا میں تیرا بڑا بڑا عاشق میں بڑا بڑا تیرا محب لہذا میں تیرے تو بغیر رہ نہیں سکتا مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے عورت اگو بڑی سیاਣੀ سی کہنے لگی اچھا تو میرے حسن دا دیوانہ ہے تو کیڑا جھل ہے تو میرے حسن دا دیوانہ ہو گیا ہے کدے تو میری دوسری بہن وال ویکھو میرے تو بھی خوبصورت ہے او ویکھ پیچھے پئی ہوندی ہے انہیں مڑ کے پیچھے ویکھیا پیچھے تے کوئی نہیں سی مولانا روم فرماتے نے جدو انہیں مڑ کے پھر عورت وال ویکھیا تو انہیں زور دی تھپڑ ماریا تے آکھا جا چلیا میرا دیوانہ ہوندا مڑ کے پیچھے نہ ویکھدا میرا دیوانہ ہوندا تے مڑ کے پیچھے نہ ویکھدا غلامی رسول میں موت بھی قبول ہے او موت نہیں توجہ ہی قربان کر دیو یار ہاں ہن اے زندگی